مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں کہ دن میں نبی پاک نے سفر تے نکلیا، حضور نے فرمایا عقیل میں نے پیاس لگی پانی پلا، او پہاڑ دے کل جاتے جا کے میرے بلو آکھی کہ محمد کہندے نے پانی دے، کیونکہ پانی پتھراں چو نکل دے نا۔ وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ۔ اللہ فرماتا پانی پتھراں چو نکل دے، نہراں پتھراں چو نکل دیا۔ نبی کریم نے فرمایا کہ جاؤ تے جا کے اس پہاڑ نو آکھیا جے کہ نبی کریم فرما رہے میں نے پانی پیاس لگی پانی دے۔ حضرت عقیل رضی اللہ تعالیٰ فرماتے نے میں اس پہاڑ دے قریب گیا تے میں جا کے آکھیا کہ او نبی پاک بیٹھے نے تے حضور فرماتے نے میں نے پانی چاہیے۔ پہاڑ چو آواز کی آئی، پہاڑ کہنے لگا کہ جدو نبی کل جاویں میرے بالوں معافی منگی، عرض کری کملی والے معافی دے انجھتے پانی پتھراں جو نکلدا پر میرے جب پانی کوئی نہیں تے نالے نبی نو پیغام دیویں۔ کملی والے اللہ قرآن چ کہندا ہے فاتقوا النار التي وقودها الناس والحجارة اعدت للكافرين۔ اللہ نے قرآن چاہت نازل کی دیئے قیامت نو دوزخ دا بالن انسان تے پتھر بنن گے۔ کہن لگا سونے جدوں دی اے آیت قرآن چ نازل ہوئی میں اینا رویا پانی مک گیا۔ قرآن چ آیت آئی ہے اللہ فرماتا دوزخ دا بالن انسان تے پتھر ہون گے، میں پتھر ہو کے اینا رویا میرے چ پانی مک گیا۔ تے انسان ہو کے روے ہی نا، فکر ہی نہیں، غفلت دی زندگی گزاری جا رہے جی میں مرنا ہی نہیں۔